السلام علیکم تمام ٹک ٹاک دے فرینڈز نوں، اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اج دی اک ہور بڑی خوبصورت ویڈیو سارے بھراواں دے پیش نظر۔ روداد تسی سمجھسو تے انشاءاللہ دوہڑے دا تہانوں مزہ آسی۔ اچھا یار، سجن بھاویں جیہو جیہا دا وی نکل آوے نا، وفا کرے نہ کرے نا، ہک گل ذہن اچ رکھو کہ کدی اس دا گلہ نہ کرو۔ کدائیں بندیاں چ بہہ کے نا کہ او انج آئی، او انج آئی، ماڑا آئی، لٹیرا آئی، فلاں آئی، کیونکہ جتھے بندہ کھا لوے نا، اوتھے نمک دی لج رکھنی بڑی ضروری ہو ویندی ہے۔ بندے اج دے دوہڑے دی انشاءاللہ کمنٹس وچ میرے نال اپنی رائے پیش کریسن۔ تے تسی اپنا ظرف وکھانا ہے، اوہدا ظرف ہوندا ہے کہ او تہانوں چھوڑ کے وگ ویندا ہے یا تہانوں لٹ لیندا ہے یا جو کردا ہے، ایہہ اوہدا ذمہ ہے۔ تہاڈا حق ہی نہیں گلہ کرنا۔ او تاں پیا آہنا نا کہ ہکا ہکا بالکل سجن بناونے چھڈ دے، ہکا اپنا آپ صفا کر۔ جیندے نال سواد دا جھٹ گزری، اوندا ساری عمر حیا کر۔ اور متھے لگن دی جا چھوڑ، رس گیاں وی نہ سانگیاں نوں رسوا کر۔ ہائے گلہ سجن دا کرن تے نیچ کرن، ہیں راٹھ تے در دعا کر۔